بسم اللہ الرحمن الرحیم۔ طلحہ ساہی ولاگر تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ اللہ پاک دے کرم و فضل نال شروع کردے آں۔ تے چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو۔ ولاگ بہت اچھا بننے والا وا۔ تے مربعے آئے آں تے اج کافی دناں بعد آئے آں۔ تے میں کہیا ذرا فصل نوں نظر مار لئیے، نالے اج توڑی بھردے آ۔ دوسرے مربعے تہانوں اوہ دکھاؤنے آں تے نالے کنو والا باغ دکھاؤنے آں اپنا، اوہ وی مثلاً اینڈ تے پہنچیا وا ہن۔ تے انشاءاللہ کچھ اگلے مہینے تک امید آ کہ کنو وی نا پکن لگ پئے گا۔ تے دوستو، ماشاءاللہ اپنی نرمے دی فصل ماشاءاللہ ہن تاں اینڈ سٹیج تے پہنچ گئی آ۔ دوستو، گلابی سونڈی دا اٹیک ہو گیا وا۔ دیکھو، ایہہ ٹینڈا ہجے لگا وی آ بوٹیاں نوں، پنج پنج ست ست ٹینڈے لگے آ، لیکن کھڑ نہیں رہیا کیونکہ سونڈی دا اٹیک ہویا وا، مکھی دا اٹیک ہویا۔ تے ماشاءاللہ قد وی کافی آ، نرما لما پیا وا بس۔ ماشاءاللہ دوستو، ایہہ مین روڈ آ، جیہنوں قاضیہ روڈ کہندے آ۔ ماشاءاللہ ایہہ رقبے دے وچالیوں دی گزر رہیا وا، جے ہارون آباد جاندا وا جی۔ لو جی، آہ پل فتح آ گیا تے پل فتح توں تھلے نوں لتھیے تے اپنا باغ آ جاندا وا۔ ایہہ جھونے دی فصل آ، جھونے دی، تے ایہہ وی بس اینڈ تے پہنچن والی اے۔ ایہنوں وی کچھ دناں تک ایہدی کٹائی شروع ہو جانی اے۔ باقی باغ تہانوں نظر آ رہیا ہونا وا، تے اودھر ہی چلدے آں، جا کے تہانوں دکھاؤنے آں۔ لو جی، باغ چ پہنچ گئے، ایتھے چنائی وی شروع آ۔ لو جی، مہینے دی لے جاندی ٹرالی بھر کے۔ اک ٹرالی کل لے گئے سیگے تے اک اج لے گئے آ۔ چل چل، کم کر، بوتل پینی۔ ایہہ ویہلے بندے بوتلاں پیندے آ۔ ہن پانی شانی پی ہو رہیا وا تے ادھے کو چلے گئے آ پانی پی کے۔ چلدے آں جی، فیر دکھاؤنے تہانوں۔ ایہہ نرمے دے وچالے توڑی پئی آ، دیکھو۔ کل ادھی لے گئے آ تے ادھی دھڑ رہ گئی آ تے ہن آہدیاں پنجیاں تیار کر لئیاں وا تے ہن ایہہ لدن لگے آ۔ ہاں، سٹارٹ ہون لگے آ، مطلب نا، جداں کوئی وی سلف سلف وجن لگا ایہناں نوں۔ ہاں جی، ہاں جی۔ تہانوں دکھاؤنے آں۔ آخری پنڈ پے رہی آ، محمد اسلم نے لجانی آ، سامنے کھڑا۔ پورا کباڑی آ۔ آخری پنڈ گئی جی ٹرالی تے۔ ہن جی علیحدہ ہو گئے آں توڑی توں، سائیڈ تے بھری گئی آ تے ہن کھان پین کرن لگے آ، مسمی کھان لگے آ۔ کھا لا ہن، وال ہی سیٹ کری جانے آ۔ نہیں، میں نہیں کھانے، کھا کھا۔ ٹریکٹر نوں فیر مسئلہ بن گیا تے ہن دھکا لا کے سٹارٹ کرن لگے آں۔ لو جی، سٹارٹ ہو گیا جی۔ ایہدی بیٹری خراب ہو گئی آ، اج نویں رکھوانی پینی آ۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم۔ کی حال ہے جی؟ اللہ دی خیر۔ بابا رفیق، کداں پھل ایتکی اپنے باغ دا؟ ماشاءاللہ، شکر تے الحمدللہ۔ اندازاً اک اک پودے نوں کنا کو لگا ہونا پھل؟ کوئی اندازہ؟ اندازہ، جیہڑے چھوٹے پودے نا، ہاں جی۔ اوہناں نوں 2، 2.5 من۔ اچھا جی، تے وڈے پودے نوں؟ وڈے نوں 4 توں 5 من۔ مطلب ایتکی اپنے پھل چنگا وا۔ ماشاءاللہ، شکر ہے رب دا۔ چلو، بڑی گل آ۔ تے کداں ہن اندازہ مہینے تیکر ایہہ اپنے ریڈی ہو جان گے، مہینے ڈیڑھ تیکر؟ نہیں۔ ہاں جی۔ 3 مہینے تک۔ 3 مہینے تیکر؟ ہاں۔ چلو، اللہ خیر۔ دوستو، دیکھ سکدے ہو، ماشاءاللہ پھل کافی لگا وا۔ تھلے ڈنڈے لائے آ کہ پھل، بوٹا جھکیا، ویکھو ماشاءاللہ۔ کافی مطلب تندرست آ پھل سارا ہی۔ تے ایہہ اپنے 2 کلے آ، تے جیہڑا کلا وا ایہہ آپاں پھل دے رہیا۔ باقی تہانوں میری پچھلی ویڈیو چ تسی دیکھیا ہوئے گا، میں دوستاں نوں دکھایا وی سیگا کہ آؤندے سال تیکر اوہ وی تیار ہو جان گے ماشاءاللہ۔ ہاں جی، تیار ہو گئے۔ پتا ہور۔ دوستو، ٹرالی نکل گئی آ مربیوں تے پٹھے وی آ۔ دھیان نال، دھیان نال، سر چ ڈاہنا نہ مروا لئیں۔ چنگا دوستو، فیر ملدے آں گھر چل کے تہانوں۔ رگڑائی والا بھائی وی لگا ہویا وا تے ہن صحن دی رگڑائی ہو رہی آ۔ ٹھیک آ، باقی اندروں فائنل ہو گیا سارا کجھ۔ پتھر تے پالش پولش وج گئی آ۔ مستری اج ہے چھٹی تے، شاید دوپہر ٹائم آؤن تے آپاں چلدے آں فیر۔ بچیاں the time ہون والا وا، 11:15 ہو گئے آ تے چھٹی ہون والی آ تے بچیاں نوں لیندے آں سکولوں فیر۔ لو جی دوستو، آ توڑی لے کے جوان وی پہنچ گئے آ، ٹرالی بیک بوک کر رہے آ۔ ایتھے لگنی آ سائیڈ تے آ جیہڑی توڑی پئی آ، کل لیاندی سی تے ہن بیک بوک کرن لگے آ تے آپاں چلدے آں فیر، نیانے لے آئیے، ٹائم تھوڑا رہ گیا وا۔ ساڈا جوان وی آ گیا وا تے چلدے آں فیر جی۔ دوستاں نوں اج دا ولاگ بہت اچھا لگا ہویا، چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو۔ دوستو، آج دا دن مربے تے صرف ایداں پھر تور چ لنگھ گیا۔ اچھا دن گزریا ماشاءاللہ، تے انشاءاللہ اگلے ولاگ چ ملدے آں۔ اللہ حافظ، اللہ تہاڈا حامی ناصر۔